التماس اللهم صل اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین صلی علی محمد و آل محمد اللهم صل علی مل کے درود بابا سے اللهم صل علی محمد و آل محمد نعرہ تکبیر، اللہ اکبر نعرہ رسالت، یا رسول اللہ نعرہ حیدری، پھر بھی نعرہ حیدری، بلند تر صلوات۔ صلی علی محمد نعرہ تکبیر اللہ اکبر، سارے اونچی آواز نہ نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری اللہ درود بآواز بلند اللہم صلی علی محمد و آلہ۔ دعا ہے کہ مولا کائنات اس ذکر پاک کا صدقہ امام بارگاہ کو ہمیشہ آباد آمین سبحان رب امام العالمین بارگاہ دی رونق ودھاون والے رونق بڑھاون والے دامے دیر میں سکھنے جتنے بھی سادات سید غلام بادشاہ صاحب دے نال بہبیلی بڑھ دین مالک انہاں دی زندگی دراز آمین بالخصوص قبلہ مخدوم سید غلام بادشاہ صاحب دی آل اولاد کو مولا ادا اجر عطا فرماوے آمین تے جیڑے جیڑے بھی ای ذکر پاک وچ بیٹھے ہوئے تھے ای نیت نال تساں بیٹھے ہوئے اور اے نیت ہونی چاہیے کہ اللہ نے ساکو ایسے سردار عطا کیتے سبحان اللہ، اللہ تو سلامت ہے کوئی بندے متا سمجھن یا سمجھتے ہوئن کہ بولن نال واہ واہ آکھن نال سبحان اللہ آکھن نال نعرہ مارن نال شاہ صاحب اس سادہ تا فائدہ کہیں نہیں پڑھن والے دا شاید فائدہ ہے نہیں کہیں ذاکر یا مولوی دی گال نہیں پہ سنے دا امام دی گال پہ سنے کہیں دی چاچا توجہ ہے گال اندی پہ سنے نا فرمان اندہ پہ سنے نا جیڑا اللہ دے حکم دے بغیر جیڑے بلے دے مولا سید سردار قاسم خان صاحب مولا تو کو سلامت رکھے سید زادے دی حوصلہ افزائی اور بارگاہ دی بہترین ہیلپ واسطے تساں سید زادے دی مددگار ہے بے شک اور او سید تواڈے حق وچ دعا کرے یا میں تواڈے حق وچ دعا کراں یا نہ کراں تساں سارے محتاج ہی نہیں کیونکہ سردار آپ کو اللہ نے عطا کیڑا کیتے آل محمد بے شک سبحان اللہ سردار
آل محمد تے نوکر آپاں سبوں جڑے آل محمد دی نوکری پسند کریں اللہم صلی علی محمد و آل محمد. نوکر خان صاحب وہ چنگا ہوندے جڑا مالک دا وفادار ہو سبحان اللہ. تے سردار ہی وہ چنگا ہوندے جے کو نوکر دا پتہ ہو. اللہ تو سلامت رکھے. مولا حسین تو رزق برکت عطا فرماوے. آل محمد ای تو زیادہ تو رزق عطا فرماوے. مالک کائنات حسین بادشاہ کو واسطہ رکھے. زندگی تاری دراز ہوئے. سردار ایسے کہ جنہیں ہر چیز دی سجان رکھ دے. علی کو ایک ضرورت ہے انار کہتے تھی انار کوئی اوکھا نہ تو میں نہیں چاہتا. سید بھی ہے عزادار بھی ہے تے حکیم بھی ہے. اے ہن انار دی عظمت دا انہاں کو پتہ ہے کہ انار وچ اللہ شفا ہی رکھے. بے شک بے شک جنت دا میوہ ہے. بے شک جنت دا اے سیب ہوئے تے بھاویں انار پیرسی انار ہو. کہ جنا رسول مخدوم صاحب معراج تے گئے کتھا گئے ہی مہینے دی گل ہے اگلے مہینے دی گل نہیں. صحیح رجب کو اللہ نے اے اتنی عزت امتیاز سیدزادے نے اے جو بارگاہ کو سجائے ان دی آل اولاد نے تسا ساریاں نے خان صاحب نے ان دی وجہ کہ اے معراج والا مہینہ ایسا ہے جس کو سرکار نے آکھے اے میرا مہینہ. پاکاں دی آمد بھی سب تو زیادہ ہی مہینے تھے یہ بزرگ. نبی کو معراج ہی مہینے تھے. تو نبی جنا معراج تے پہنچے چوتھے اسمان تے جبریل گھن کے گئے. چوتھے اسمان تے پہنچے تو سرکار نبیاں کو نماز پڑھی. کیا پڑھی؟ نماز پڑھی. ولا سرکار روانہ تھے. ہلو 7ویں اسمان تے وال جبریل کون سواری کو روک سیاں دن نبی فرمینے جبریل تھک پئی تو تھوڑا جانا بھولے سو صحیح. میری مجبوری ہے جو میں بولن والے بندے آج پڑھتا. سبحان حسین نیاز حسین ماشاءاللہ میری ہیلپ کرنی ہے. اسمان تے 7ویں اسمان تے جنا قاسم خان صاحب سواری روکی ہے جبریل تے نبی فرمینے بھی تھک پئی. چوتھے اسمان تے رکی ول 7ویں اسمان تے رک گئی. جبریل آدھے یا رسول اللہ تیری نبوت والے قدمہ دی قسم میں تھکیا نہیں بھی. اللہ تو سلامت رکھی ہے. قرآن دی عزت دی قسم جیڑے ہاتھ بلند ہو دن انہاں کو خیرات ملتی. تے دنیا اچ والو کہیں کمینے دے ہاتھ محتاج نہیں. ہلو درود پڑھو جب بابا. دیکھو نیت دی خان صاحب گال ہوندی ہے. اے میز کرسی ممبر اے کلیم اے چادر اے ترپال بچھائے سید نے تے قرآن دی قسم سمجھ نہیں بجنے کو بر رکھا ہے سارا بھریا. جیڑا کام شاہ صاحب تواڈا ہا ذاکر کو سار گنو مومنین کو سار گنو لنگر نیاز پکا جو ول او جانے تے انہاں دا چلو ہن بھی دیکھ کے سبحان اللہ ماشاءاللہ. نعرہ حیدری بلند تر صلوات. اللہ پاک سلام. بس ایک کام تواڈا ایک کام کوئی معمولی کام نہیں. بالکل پہلی اسلام دی جیڑی دعوت کیتے جلسہ کیتے مجلس کیتے جشن کیتے جے پہلا جشن کیتے جے پہلا
مجلس کی تھی ادا نام ابو طالب واہ واہ کیا بات شاہ کیا صاحب بات کہندا کون ہے علی دا پیو نہ کیا ہے ابو طالب زندگی دراز مولا حسین صحیح 40 بندے بلکہ سدھا دساں 40 کافراں کو سدے کیا بات ہے دعوت صلح شیرہ دنیا دے کئی مولوی کنو کئی مذہب نال تعلق رکھیندا ہوئے تو پوچھو اسلام دی پہلی دعوت کتھا تھی ہے کیا بات پھاس کوئی تھئی ویسی لیکن ایو کو جکے سی علی دے گھر علی دے گا یار بولو علی دے گھر حسین بادشاہ دے گھر آل محمد دو ہوتا ایک دو آواز درود پڑھو جب آواز محمد والے کہتے گھر ابو طالب ابو طالب صحیح 40 بندیاں کو سدے تے لنگر تے نیاز دا اہتمام کیتے جس میں عائشہ صاحب کی آؤ سی بسم اللہ باتی درود پڑھو جب آواز حسین بادشاہ ملک صاحب ڈاکٹر صدر سلام علیکم بے بہار اس کتاب درود پڑھ سو باواز بنا محمد والے صحیح اجلاس مجلس جشن کیا کیتے 40 بندیاں کو سدے تے لنگر و بھائی جان نیاز دا یا مرشد آدھے پن قوم اٹھی قوم یا سیدی اٹھی میرا سردار یا سمجھ آوے تو قرآن دی قسم آج ایسی خوشی ہے علی دے جشن دی علی دی آمد دی جو عرش فارش آلے چھمرا پہ دے بے شک اے سید ایویں ڈھول اللہ سر بھائی کیوں وجہ کیا ہے قرآن دی قسم چلو کوئی آن دے نہیں انہاں دے کنہ تے ڈھول دی آواز میں سی پتہ تلک سی جو علی دا جشن بنے پوچھے چا سید تو کوئی بے مقصد اللہ ذکر تا تھی دا پہ ہے لیکن آواز صحیح آنکھیں اٹھی میرا سردار اٹھی میرا آقا تو امینی ہیں صادقی ہیں سیدی اگلا جملہ آنکھیں علی دے پیو وَيَا مَوْلَايَا بلغ ما انزل الیک من ربک تو سا توجہ نہیں کی تھی خان سے اللہ دی قسم ہے علی دا پیو ہوئے قرآن پڑھدا پہ جنا قرآن جا دنیا تے آیا دنیا کو کیا پتہ جنہیں کو خود ایمان نہیں ہوتے کیا ایماندار سمجھے آپ کیا جانے کہ مسلمان کسے کہتے ہیں اور بھلا صاحب ایمان کسے کہتے ہیں پہلے دیکھو تم محمد کے نکاح نامے کو پھر سمجھ آئے گی عمران کسے سبحان اللہ حیدری در سلامات ماشاءاللہ مولا تاری زندگی دراز ہو تھردے بیٹھے ہوئے نا تو سید جو علی دا جشن منائے علی دی خوشی دا جشن منائے ان دی آل اولاد اے بارگاہ سجائے قرآن دی قسم او آپ وارث ہیں او آپ انہوں کو پتہ ہے کون ٹھردہ بیٹھے کون لنگر لیدہ بیٹھے کون گھندہ بیٹھے بولو تو صحیح یار حسین بات ہے کہ اے جھاڑو نیتے کہ پانی یار حل جزاؤ الی الاحسان بے شک
احسان دا بدلہ احسان احسان ہے کہ نہیں بے شک ہے صحیح بے شک ہے صحیح بے شک علی دے پیو نے 40 کافریں محمد دا ہاتھ پکڑے ہاں ہاں بیاکھس اٹھی قوم ہاں اٹھی میرا سردار اٹھی میرا آقا صحیح آکھے گال سن تین 40 بندے نبی آکھے میرا ہاتھ پکڑتے میرا تعارف کرائی میں محمد ہاں اگر 1.25 لاکھ دے مجمع تیرے پوتر دے بارے من کن تو مولانا آکھا آل محمد تے بلند تر صلوات محمد قرآن دی قسم مجبوری ہے جو میں کیونکہ آج وڈا جہاڑ ہے اگو تے بننا ہے دلا تھا ایویں ہے کہ آج مولا یقیناً کیونکہ وہ جانی جان ہے کوئی کمی ہر جو سید چاہتا ہے بھی یہ شے ہوئے وہ سارے آ کوئی جگہ کہنی جڑی خالی پئی ہوئے ماشاءاللہ کیونکہ ہر بندہ نہیں آتا یہ یاد رکھا ہے ہر بندہ نہیں آتا اوے جیدے ہوتے صحیح بہر کہنے سنی ہوئی تو سنات آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں غازی دا جو پارا ہے جت واسطے جے کو سرکار آوان نے وہ آدھے تے جے کو آتن تو قریب ہی نہ وہ قریب ہی نہیں آ سکتے نجس تو پاک جو ہیں انما یرید اللہ اللہ علی دماء یہ کعبے کتھائی کعبے تے بی بی کعبے والے پاسے ڈٹھے تے تالا لگا ہویا کعبے کو دروازے کو تالا لگا خان صاحب دیکھیں تسا دیکھا ہے اس جنہاں نیٹھا مولا نصیب کرے جندے تلے خواہش آمین نبی دا دربار دیکھو بی بی وقت ڈٹھے تے تالا ڈٹھے بی بی آدھی کریم اللہ تو سنے نہ ہا میں آما نہ آئے یار میں کو دسو جڑا بال جمن دے قریب ہوئے وہ تیرے تے میرے عام گھر والی باہر نہیں ویندی یار سوچنا نہیں یار آپ پتہ عام ہے علی دی ماں ایسے عالم ہے ون کھڑی بی بی آدھی ہے تو سدے نہ ہا تو میں آوا نہ ہا تے اگو لگا پہ تالا ول تالا جانے تے ول اللہ تعالی جانے نہ کیوں سی بی بی یقیناً نہ والا کس بی بی آدھی ہے اے او جائے جیڑی پاک ہے کیا ہے پاک ہے بی بی آدھی ایک نبی دی آئی تے وہ آئی ہے کہ اللہ کیا مریم یہ سچا کھانا کہیں اور جاؤ ہے ایک بار جماون دی جا نہیں ہے کون نبی دی ہے اے جگہ نہیں تے جنا بی بی ایویں سوچے نہ دل پیر غلام عباس شاہ صاحب کعبے دے دیواریں چو آواز یہ بی بی جیڑا تیرے پاک شکم دے وچ پیٹ دے وچ بال موجود ہے نا اس کا نوکر بھی تہے عالم نہیں اس کا نوکر بھی تہے عالم نہیں اور جملہ تسا زمین تے بہ کے نہ سنائے جڑے جشن مناون واسطے آئے ہو بی بی آدھی ہے اے میرے شکم وچ بچہ موجود ہے
काबे दे दीवारा चो अल्लाह दी आवाज ये जेड़ा तेरे पाक शिकम में बच्चा मौजूद है इसका नौकर भी ताहे आलाम नहीं, तू तो फिर मादर हैदर है, कोई आम नहीं। क्या बात है, क्या बात है। तू तो फिर तू कोई आम है, मादर हैदर है, कोई आम नहीं। अल्लाह दे बीबी मैं अल्लाह थी कि तेरे नाल वादा पे करे ना, जो भी देखेगा तेरे बेटे का सच्चा खाना उसको हाजी ना बना दूं तो मेरा नाम। नाराए हैदरी, फिर भी नाराए हैदरी। मोहम्मद वाले मोहम्मद तर बुलंद तर सलावत। सदा बसते रहो। अल्लाह एक दफा फिर भी दरूद पढ़ो जमात। मोहम्मद त्रे जहाड़े, एक जहाड़ा नहीं, दो जहाड़े भाईजान, त्रे दी अली जी मां काबे दीवार वक्त बात न खावण दी कई शय, क्या बात है। न पीवण दी कई शय, त्रे दी बात न तो सही आके अपनी फातिमा बिनते असद को आके अम्मा ये बाल जो ना यार हम तो संजय गए। क्या बात, क्या बात। जो ना बीबी आके मोहम्मद क्या बाल दे, अजीब बाल त्रे दी थी वो जिंदगी हो ना लेंदे ना बुलेंदे ना अखी खुलेंदे ना खांदे ना क्या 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 शाह साहब मजमा था के क्या ये मेरी जिम्मेदारी नहीं जो माशाल्लाह माशाल्लाह। एक हाथ है मेरे गुरु का। देखो मैं हल्का फुल्का बंदा, अल्लाह तो सलाम, अल्लाह तो यकीनन कबूलियत अली जश्न है बाकायदा से कबूलियत आला है माशाल्लाह माशाल्लाह। आंसू आंदे हर बंदा खुशो खुजूर नाल बैठे, दिलो दिमाग हाजिर करके बैठे। ये देखो नहीं भाई होनी कोई ने सदे से फोन कीते से ते साया ने होने पुजा लियाकत पर तो शासन दसे दे प्यार बंदे है। ए भाई दूर दूर तो है, दरूद पढ़ो चा बाबा। एक दफा वाती दरूद पढ़ो चा बाबा। कासिम खान से बीबी क्या आंखे, वो आंखे सही क्या बाल है, आवन वाला अजीब बाल है, न खांदे सही आंखे। अच्छा ते अखी भी नहीं खुलेंदा सही आंखे मेरे को दो ना। कुरान दी कसम इमे वफा दा कुरान रहलते आए, क्या नबी दे हत्था थे आए अली। लोग शक करदे किवें त्राई दा बाल बोलिया उसी, और मेरे को दसाए वो नबी है जिंदे हाथ ते पत्थर बोले बेशक सुभान अल्लाह सुभान अल्लाह। क्या बात है। हुसैन रंग लावे सुभान अल्लाह। पत्थर को मनेंदे, आमीन आमीन। मुनाफिक जो थे पत्थर को मनेंदे। अली अखी खोले, अखी कह खोले अली सही आखे या अली अम्मा पिया दी जो तुस आँख ना खुले दे आवे। वो आके सोना हाँ तो तेरा नौकर मेरे को आप दसो अखी किवें खोला, पेहन बुत पेहन बुत। मैं बुत्ता को तो देखना कहना आई, मैं तो पहले तेकू देखना। सुभान अल्लाह वाह वाह। या रसूल अल्लाह अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व आले मुहम्मद। अखी खोले सही फरमाए और खा पी
کھا پی پی علی آکھے یا رسول اللہ کھاسا پیسا پہلے کیوں نہیں بھی کھادا پیتا وہاں کہ سرکار میں آیا تاری نبوت دا گواہ بن کے کہ بھائی تیری دیوا کھاوا گھروں کیا بات کیا بات سبحان اللہ کیا یا ہائے ہائے سبحان اللہ درود پڑھو چا بابا دے اللہم صلی علی جملہ صحیح فون سنے تے یہ جملہ نہیں سنیا دوبارہ یہ کہ کھانا پینا کیوں نہ ہوئے وہ کہ سرکار گواہ پانا ہے تیری نبوت گواہ تینا خرچہ گھروں کر واہ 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 کیا بات ہے کیا بات مولا کیا حسین بات ساری کیا بات کیا بات اللہ تو بستا نصیب بلاتا ہوں کھا دے سیاح کی آلی کچھ سناتا سے کیا بات کچھ سناتا سے نبی یہ نہیں آکھا اے اے سنایا سیاح کے کچھ انہاں کے کیا سناوا ہائے ہائے انہاں کے کیا سناوا مراد دی قسم علی آکھے یا رسول اللہ دسو تورات سناوا زبور سناوا انجیل سناوا سناوا قرآن سناوا کیا سناوا دسو تو صحیح جو حکم کرو میں وہ سناوا اللہ دی عزت دی قسم علی رسول دے ہتھا تے قرآن پڑھ کیا بسم اللہ یہ منظر کشی کی دیئے شاہ صاحب ایک شاعر نے آدھے قرآن آ کے قرآن چاہتے واہ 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 کیا بات قرآن آ کے قرآن چاہتے قرآن چاہتے نبی جو چاہتے علی کو علی آدھے قرآن آ کے قرآن چاہتے قرآن ہوں دکھائے میرے پاسے قرآن آ کے قرآن قرآن چاہتے قرآن ایک بے کو پڑھتے رہے کیا بات کیا بات کیا بات علی دی آمد دا ایک قصیدہ سنا ماشاءاللہ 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 حسین ماشاءاللہ تھکے بیٹھے نا صحیح نا تھکنا دے گا سارے بابا ماشاءاللہ تیرا رجب تھا اور روز مبارک برکت ہی کچھ ایسی یار جڑے جشن منا ہاتھ بلند کر کے تیرا رجب تھا روز مبارک برکت ہی کچھ ایسی تھی برکت ہی کچھ ایسی تھی کیا کیا بت خانہ بھی بن گیا قبلہ حکمت ہی سبحان اللہم صلی علی محمد و آل محمد ماشاءاللہ سے علی دی مائی تے علی دی ماں دا استقبال کعبے کیویں کیتے دساں ماشاءاللہ ماشاءاللہ تھکے نا نیاز حسین میں چھوڑنا پیا نا سینا مولا دی عزت دی قسم ہے میں کچھ سب تو زیادہ جلدی ہے لیکن میں آدھا جی میں روئے نوکری روح نال دیوا ماشاءاللہ آل محمد شاہدن علی دی ماں کعبے دے قریب آئی تے کعبے نے علی دی ماں دا کیویں استقبال کیتا شک ہو کر دی وارے حرم نے آپ کا استقبال استقبال کیا کیوں حق کی نظر میں بنت اسد کی عظمت ہی کچھ ایسی ہے حق کی نظر میں بنت
اسد کی عظمت ہی کچھ ایسی تھی. نکلا صحیح. سارے دی توجہ چاہنا آخری شعر پہ پڑھنا. علی آگن تے لوگ ہی آگن جناب بال آوے تے لوگ اپنے پرائے پوچھ دن تھرن آلے سڑن آلے. سبحان اللہ. قاسم خان صاحب پیر غلام با سائیں اے دسو آون والے بال دے نئے نقش کیویں؟ ہاں سبحان اللہ. نصیب صحیح مولا زندگی جلال کیا سید دادا نئے نقش کیویں کہندے کون پہ پوچھ دن لوگ پہ پوچھ دن لوگ پہ پوچھ دن کہندے کنو پہ پوچھ دن رسول کنو آون والا بال کیویں نبی مسکرا کے پیا دن ہاتھ ید اللہ آنکھیں اللہ اور ہے چہرہ وجہ دل بولا علی مولا علی مولا صبح کے ساتھ سارے مل کے علی مولا علی مولا علی بولی چمن بولا علی مولا علی مولا علی بولی چمن بولا علی مولا علی مولا اللہ نعرہ حیدری نبی یا علی مدد حق حیدر مصطفیٰ لوگاں کو کھڑے غلام باسی یادے کھڑے ہاتھ ید اللہ آنکھیں اللہ اور ہے چہرہ وجہ اللہ ہاتھ ید اللہ آنکھیں اللہ اور ہے چہرہ وجہ اللہ کچھ لوگوں کو رب لگتا صورت کچھ ایسی ہے. بولو بولو سخی لال کرنا کیا محمد والے محمد آؤ غلام دعا بہت سکا بسم اللہ محمد والے محمد اللہ اللہ جشن پاک میرا مالک جو بھی جائیں جائیں بھی حصہ رہے تعاون کیتے بادشاہ سید نے کیتے میرا مالک نظر رزق برکت ملک کردار سے بھائی دے میرا مالک علی دی جیندے گھر میں کعبے آمد صدقہ ملک صاحب کو اولاد نرینا بیمارہ کو شفا عمران عباس کو مولا حیات کیا علیہ آمین. جتنے چھوڑیاں پھیلے ہی بیٹھیں جنہاں کو رزق چاہیے انہاں کو رزق دے جو پریشان ہیں انہاں نے پریشانیں دور کرے جو بیمار ہیں انہاں کو شفا عطا فرمائے میرا مالک بارگاہ دی خدمت کرنے والے کاروبار کرنے والے سجاون والے زینت بڑھن والے دے گھراں کو ہمیشہ آمین. حسین بادشاہ ساری محنت تو سائی قبول و منظور جشن پاک کا صدقہ جنہ میں گناہگار دے دی میں دعا نہ انہاں دعا مستجاب سب دی خیر فرما بارگاہ کو ہمیشہ وسطہ رکھ سیدہ دے ویڑے وستے رام حقیقی وارث امام زمان دے جل ظہور علیہ آمین. صلی اللہ محمد نعرہ حیدری